تیری دھرتی مردہ تھی گئی ہے دیوے حسن دا چند خدا زندگی تیرا ہر فرمان ہے حق خالق ہن ظلم جہان تے چھایا ہے نہیں بہروں یہاں موجود تھے جب دھماکہ ہوا اچھا نماز پڑھ رہے تھے تو کتنی کوئی آپ کے نزدیک ہے یہاں پہ ڈیتھ ہوئی ہوں گی؟ قرآن دے حکم معطل ہن مصحف دا پالن ہاراوے اعلام دین تے سنت دا بن محکم پاک حساراوے شالا ہر دکھ تو محفوظ رہے کل گھر دا پاک سنگاراوے ٹھرے نکھیاں حسن دے نانے دیا ویڑھے دا بخت بہاراوے اندے ہر حبدار تے ترس جگر گھر پاک دے کل دکھ دور چکر کر کرم سکوں زد وارث دیا خوشیاں چلکھا مسرور چکر